نماز دی آخری الفاظ نے جو میری چیخاں نکل گئی میرے آقا علیہ الصلوۃ والسلام دی روح پرواز کر گئی. آقا کے نام تو رشد ہو گئے. ادھر مدینہ کے اندر کہ حرام مچ گیا. میرے آقا علیہ الصلوۃ والسلام جب مدینہ کے اندر آئے اس تو علاوہ روشن دن کھلے اس تو بڑا روشن دن کھلے جب میرے آقا علیہ السلام دی روح پرواز کی تو بڑا زندگی کے اندر تاریخ دے گا مصبر کہ جس نے بے کسوں کی دستگیری کی. سلام اس پر کہ جس نے بادشاہی میں فقیری کی. سلام اس پر کہ جس نے بے کسوں کی دستگیری کی. عائشہ فرما دیا نے پہلے بھی طبیعت خراب ہوں میرے آقا علیہ الصلوۃ والسلام دعا پڑھیا کرتے سی اذهب البأس رب الناس واشف انت الشافي لا شفاء الا شفاءك شفاء لا يغادر سقما. پیغمبر فرماندے نے اے انسانیت دے مالکا اے انساناں نوں بنانے والے عرشاں والے اللہ اے خطرات نوں دور کر دے عرشاں والے بیماریاں دور کر دے. اللہ کوئی شفا دینے والا نہیں ہے سونیا شفا صرف او جڑی تو عطا کر دے اللہ تیرے تو علاوہ کوئی شفا نہیں دینا. اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. اذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفر إنه كان توابا. سلام اس پر کہ جس نے بے کسوں کی دستگیری کی. سلام اس پر کہ جس نے بادشاہی میں فقیری کی. سلام اس پر کہ جس نے بے کسوں کی دستگیری کی. سلام اس پر کہ جس نے بادشاہی میں فقیری کی. سلام اس پر کہ اسرار محبت جس نے سمجھائے. سلام اس پر کہ اسرار محبت جس نے سمجھائے. سلام اس پر کہ جس نے زخم کھا کر پھول برسائے. سلام اس پر کہ جس کا ذکر ہے سارے تحائف میں. سلام اس پر کہ جس کا ذکر ہے سارے صحائف میں. سلام اس پر کہ جو زخمی ہوا بازار طائف میں. سلام اس پر کہ جس نے خون کے پیاسوں کو قوائیں دی. سلام اس پر کہ جس نے خون کے پیاسوں کو دعائیں
سلام اس پر کہ جس کے در میں سونا تھا نہ چاندی تھا، سونا تھا نہ چاندی تھا، سلام اس پر کہ ٹوٹا بوریا جس کا بچھونا تھا۔ ہر قسم کی حمد و ثنا، تعریفات، تحلیلات، تسبیحات، تمجیدات، کبریائی، بڑھائی، یکتائی، شہنشاہی، بادشاہی اس اللہ احکم الحاکمین دے واسطے جو ہر شے دا خالق، مالک، غوث اعظم، مدبر الامور علی کل شیء قدیر، فعال لما یرید ہے، لکھا کروڑا اربا کھربا بحد و حساب لا تعداد ان گن درود و سلام آقا دو جہاں پیغمبر زمان سرور کون مقام ہمارے درخشاں حبیب کبریا جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات بابرکت ہون۔ ساتھیوں، دوستوں، بزرگوں، نوجوانوں اور یقیناً کئی میرے بزرگ دور دراز تو محنت کر کے کوشش کر کے الحمدللہ وقت کی پابندی کرتا ہوا پہنچے دے، اللہ سارے دا آنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ اور میرے اس چمن دے لہلہاتے ہوئے ننے منے طلباء، پھول اور کلیوں، میرے مشفق، میرے محسن، میرے معزز اساتذہ کرام، پردہ دے اندر سماعت فرمانے والی میری معززات مقدمات، روحانی ماؤں بہنوں، جو سورہ مقدسہ مطہرہ مکرمہ میں تواڈے سامنے تلاوت فرمائی ہے، اختصار دے نال گل میں تیرے سامنے رکھا۔ امیر المومنین خلیفۃ المسلمین خلیفہ ثانی سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ ایک دن صحابہ کرام دے کولوں سوال کرنے لگے کہ میں نے دسو اللہ تعالیٰ فرمانے نے کہ پیغمبر اذا جاء نصر اللہ والفتح، جس وقت اللہ دی مدد آ جائے کہ اللہ تعالیٰ اسلام دی سب تو بڑی فتح مکہ نصیب کر دے وے، عطا کر دے وے، وَرَأَيْتَ النَّاسَ يَدْخُلُونَ فِي دِينِ اللَّهِ أَفْوَاجًا، کہ رستے ہموار ہو جان، رستے کھل جان، لوگ جوگ در جوگ، گروہ در گروہ، لشکر در لشکر اللہ دے دین دے اندر داخل ہو جان، تو بعد والا حصہ فَسَبِّحْ بِحَمْدِ رَبِّكَ وَاسْتَغْفِرْ، پھر اللہ دی حمد، اللہ دی تسبیح بیان کرنی ہے، اے دے کولو بخشش منگنی، اللہ دے کولو معافی منگنی ہے۔ انہو کان توابا، او اللہ ہمیشہ تو ہی توبہ قبول کرنے والا ہے۔ کہ بعض کہنے لگے کہ اللہ تعالیٰ نے فتح مکہ تو بعد فرمایا کہ جدو تسی دیکھو اللہ نے فتح نصیب کر دیتی ہے تو شکر اس طریقے دے نال تسی ادا کرنا ہے۔ اور سیدنا عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما چھوٹے جو بچے نے جنہ کے بارے پیغمبر نے دعا کی تھی، اللہم علم الکتاب، اے اللہ انہوں نے کتاب دا قرآن دا علم دے۔ تے امیر المومنین خلیفۃ المسلمین جناب عمر فاروق رضی اللہ تعالی عنہ بیان کر دیں، امیر المومنین میں اس سورت کا مطلب یہ سمجھا کہ پہلے حصے کے اندر اللہ فرماندے نے کہ وقت آئے گا، ٹائم آئے گا، اللہ فتح نصیب کرے گا کہ تسی دیکھو لوگ فوج در فوج اللہ دے دین دے اندر داخل ہو رہے ہیں، سمجھ لو تہاڈا کام ہو گیا، تہاڈی آمد دا مقصد پورا ہو گیا ہے۔ تے اگلے فکرے دے اندر، اگلے حصے دے اندر اللہ تعالیٰ نے پیغمبر نو موت دا اشارہ دیتا ہے کہ دو بعد تہاڈی وفات دا وقت آ گیا۔ تے سیدنا عمر فاروق فرماندے نے بالکل بعین ہی میں بھی اس آیت کو ایسے ہی نظر دے نال دیکھا، اسی طرح ہی سمجھا۔ اور گنیا اتار دے اندر رہنے والوں یہ بات ذہن دے اندر بٹھا کر کے لے جو، آسمانی مذہب والے
چاہے زمینی مذہب والے چاہے جڑے جسے چیز نو نہیں بھی مانتے سارے دے سارے اس بات کا اقرار کرتے ہیں ساڈا چیزاں دے اندر اختلاف ضرور ہے لیکن سارے دے سارے اس بات دے اوتے متفق نے کہ جیڑا بھی اس دنیا جہان دے اندر آیا ہے انہیں واپس جانا ہی جانا. اور اگر تسی اس سلسلہ دیکھو سیدنا آدم علیہ السلام تو شروع ہویا اس تو بعد کتنے انبیاء اللہ نے محفوظ فرمائے ذکر قرآن کے اندر. آج وہ لوگ کتھے جناب اسحاق علیہ السلام ابراہیم علیہ السلام کی سیرت پڑھ کے دیکھو نا. ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت. جناب یعقوب علیہ السلام کی سیرت پڑھ کے دیکھو جب موت دا وقت قریب آیا موت دا ٹائم آیا اگر فکر ہے تو اپنی اولاد اے اللہ تعالی نے معاملہ ایسا بنایا ہے کہ ہر ذی روح نو موت نے آ کر کے رہنا موت دا ذائقہ ہر انسان نے چکھنا تے اللہ تعالی نے تواڈے میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے بھی ایک پیغام دیتا میسج دیتا ہے کہ پیغمبر تواڈے تو پہلے بھی بڑے لوگ آئے بڑی دنیا آئی بڑے بڑے شانہ والے ٹھاٹ باٹ والے آئے وما جعلنا لبشر من قبلك الخلد افإن مت فهم الخالدون. سونیا خوش ہونے والے جڑے کہندے نے کہ تو ٹر جانا ہے انہاں نے پوچھو فهم الخالدون کیا انہاں ہمیشہ باقی رہنا ہے. موت دا وقت تے انہاں تے بھی آنا موت دا ٹائم تے انہاں تے بھی آنا ہے. بنی اوتار کے اندر رہنے والوں اللہ تعالیٰ نے میرے پیغمبر کو محفوظ فرمایا لیکن امتی ہونے دے ناطے سانو چاہیے کہ آقا علیہ السلام دی سیرت نو اپنائیے. اللہ صحیح مان دے اندر مصطفیٰ دی سیرت تے چلن والا بنا دے اللہ پیغمبر دی سیرت تے عمل کرنے والا بنا دے. آئیے حضرات جند جان جدے نا لانا جند جان جدے نا لانا او دا نام محمد سونا صلی اللہ علیہ وآلہ وسلم جند جان جدے نا لانا جند جان جدے نا لانا او دا نام محمد سونا جد سیرت نو اپنانا جد سیرت نو اپنانا او دا نام محمد سونا جد نقش قدم نو اپنانا او دا نام محمد سونا انج رکھے جو مٹے احد ان پاؤں چمکے انج رکھیے رب نہ چمکے کب گے براق بنا سن کے جو مٹے احد ان پاؤں چمکے ان ورگا بلا کوئی ہونا ہے ان ورگا بلا کوئی ہونا ہے جدا نام محمد سونا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم جد جان جدے نا لانا ہے او دا نام محمد سونا. تھوڑی جی آواز کرو او دا نام محمد سونا ہے کی بحث بکر ان صدے رب آسمان دے کی بحث بکر دے شان دے ان صدے رب آسمان دے جڑا پل کاندا بنیا پرونا ہے دا نام محمد سونا ہے جڑا پل کاندا بنیا پرونا محمد سونا ہے دل جان جدے نام لانا ہے او دا نام محمد سونا ہے. دن حشر دلوں کی رل وصل نبی
امتنو تے بول ویسن دن حشر دلوں کی رول ویسن دن حشر دلوں کی رول ویسن نبی امتنو تے بول ویسن ساڈے کام میں تھے جنہیں آنا نام محمد صلی اللہ علیہ وآلہ وسلم سمانے والے ہو گل میں خون وفات النبی عقیدہ بعض لوگ اس دا انحراف کر دینے جاؤ ذمہ داری دے نال گل پڑھ کے کر رہا صحابہ دے دور دے اندر اے عقیدہ موجود قرآن دے اندر حدیث دے اندر عقیدہ موجود ہے کائنات دے اندر زندگی بسر کرنے والوں شان پیغمبر دی سارے انسانہ تو اعلیٰ عرفہ جیڑا بندہ اس دے اندر کمی کرے کعبہ دے رب دی قسم بندہ مسلمان نہیں ہے میں گل اختصار دے نال تیرے سامنے ہر رکھا سفر دا آخری بودے تے بعد نے لکھا کہ سفر دی 29 تاریخ ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام بقیع دے اندر نماز جنازہ پڑھا کے آ رہے ہیں رستے دے اندر میرے آقا علیہ الصلوۃ والسلام دے سر دے اندر درد شروع ہویا تے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے سر تے رومال بنیا گیا سیدنا ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ بیان کر دینے کہ آقا علیہ الصلوۃ والسلام دے سر تے رومال بنیا گیا تے میں ہاتھ لگا کے دیکھیا اتنا سر جل رہا ہے کہ میرا ہاتھ او دی تپش نو برداشت نہیں کر سکیا اس دے باوجود میرے آقا علیہ الصلوۃ والسلام حالت دے اندر بیماری دے اندر اس دے باوجود میرے آقا علیہ الصلوۃ والسلام ازواج مطہرات دے گھر باری باری جا رہے بیماری بھی حالت دے اندر لیکن صدقے قربان جاوا انصاف پھر بھی میرے پیغمبر پکا انصاف دا دامن نہیں چھڑیا زمانے والے ہوں سیدنا مامونہ رضی اللہ تعالیٰ عنہ کے گھر دے اندر نے میرے پاک پیغمبر کی طبیعت بیمار ہو رہی ہے 14 یا 15 دن میرے آقا علیہ الصلوۃ والسلام دے تے بیماری دا حملہ رہا ہے تو میرے آقا علیہ الصلوۃ والسلام سیدنا مامونہ دے گھر دے اندر نے پیغمبر فرماندے ہیں میں کل کتھے رہاں گا کل میں کس جگہ تے ہوواں گا کتے ہوواں گا ازواج مطہرات سمجھ جاندیاں میرے آقا علیہ الصلوۃ والسلام سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ مطہرہ عفیفہ کائنات رضی اللہ تعالی عنہا دے گھر کے اندر جانا چاہتے ہیں ازواج مطہرات نے اجازت دے دیے میرے آقا علیہ الصلوۃ والسلام سیدہ عائشہ دے گھر کے اندر آ گئے ندی اوتار کے اندر رہنے والوں اردا گرد آنے والوں قرآن سنت کے پروانے ہو امی جان بیان پیا کر دیا آقا میرے گھر کے اندر آ گئے وفات تو 4 یا 5 دن قبل میرے آقا علیہ الصلوۃ والسلام امی جان سیدہ حفصہ رضی اللہ تعالی عنہا دے پتھر دا بنیا ہویا ٹب پتھر دا لگنے اے ٹب منگوایا کہ میرے پاک پیغمبر فرماندے نے 7 مشکی دینا دا پانی جنہ دا منہ مضبوطی دے نال بنیا ہوئے مشکا بھریا ہوئے میرے آقا اس ٹب دے اندر نے اے پانی اونڈے لیا گیا میرے آقا علیہ الصلوۃ والسلام دی جب طبیعت علیل سیدہ عائشہ فرماندیاں نے پہلے بھی طبیعت خراب ہوندی میرے آقا علیہ الصلوۃ والسلام دعا پڑھیا کرتے سی ادگی بالبأس رب الناس واشف انت الشافی لا شفاء الا شفاءک شفاء لا یغادر سقما پیغمبر فرماندے نے اے انسانیت دے مالکا اے انساناں نو بنان والے عرشاں والے اللہ اے خطرات نو دور کر دے عرشاں والے بیماریاں دور کر دے اللہ کوئی شفا دینے والا نہیں ہے سونیا شفا صرف جیڑی تو عطا کر دے اللہ تیرے تو علاوہ کوئی شفا نہیں دینے والا اللہ تو ایسی شفا دینا پھر بیماریاں نظر نہیں آدیا سیدہ عائشہ فرمانی ہے پیغمبر دعا پڑھ کے ہاتھ پھیریا کر دے سن اس دن میں دعا پڑھ کے آقا علیہ الصلوۃ والسلام دے ہاتھ پھیرنا چاہیا میرے پاک پیغمبر نے میرا ہاتھ پھڑ لیا تے نال فرمایا اللہم اغفر لی اللہم اغفر لی ورحمنی والحقنی بالرفیق الاعلی میرے آقا دعا کر دینے اللہم ارحمنی عرشہ والے میرے تے رحم کر اللہم اغفر لی اللہ منو معاف کر دے والحقنی بالرفیق الاعلی اے اللہ رفیق اعلی دا ساتھ دے دے اللہ رفاق تے اعلی
عطا کر دے. امی جان بیان پیا کر دیا سیدہ عائشہ فرما دیا نے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے تے اے مشکاں دا پانی الٹیا گیا 7 مشکاں دا جنہاں دے منہ مضبوطی دے نال بننے ہوئے نے. میرے آقا علیہ الصلوۃ والسلام دی طبیعت دے اندر فاقہ ہویا طبیعت بہتر ہوئی ہے. میرے آقا علیہ الصلوۃ والسلام مسجد دے اندر آئے نے صحابہ نو اکٹھیاں کیتا. میرے پاک پیغمبر فرمائے نے کائنات دے لوگو تواڈے تو پہلا بھی امتاں آئیاں نے تواڈے تو پہلے بھی لوگ آئے نے انہاں نے نیک لوگاں نو اللہ دے بندیاں نو اولیاء صلحاء دی قبر نو سجدہ گاہ بنا لیا. فرمایا میری قبر نو سجدہ گاہ نہ بنایا جے میں تینوں منع پیا کرنا. پھر دوسرے نمبر تے فرمایا لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیائہم مساجدا. میرے پیغمبر فرما نے اللہ یہود و نصارا تے لعنت کرے انہاں انبیاء دیاں اپنے نبیاں دیاں قبراں نو سجدہ گاہ بنا لیا. نال فرمایا لوگو میں تانوں منع پیا کرنا وا میری قبر نو سجدہ گاہ نہ بنایا جے. اللہ سنیا میری قبر نو ایسا نہ بنا دے میری قبر دی پوجا کیتی جائے میری قبر دی پرستش کیتی جائے. اللہ میری قبر نو ایسا نہ بنانا. پھر اندر فرماندے نے میں تانوں گواہ پیا بنانا. نال فرماندے نے اے اللہ تو گواہ رہنا اے اللہ تو گواہ رہنا اے اللہ تو گواہ رہنا. میرے آقا علیہ الصلوۃ والسلام نے یہ گلاں کیتیاں تے اے گلاں کرن تو بعد میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم زمانے والے ہو میرے آقا علیہ الصلوۃ والسلام نے جب ایک گلاں کیتیاں فرمایا ان عبدا بے شک ایک بندہ ایسا ہے جنوں اللہ تعالی نے اختیار دے چھڑیا اور عزت علیہ دنیا وزینتها فاختار الاخرہ. میرے پیغمبر فرماندے نے زمانے والے ہو ایک بندے نو اللہ تعالی نے دنیا دی زیب و زینت کہ دنیا با معافیہ جو کچھ دنیا دے اندر اور عزت علیہ دنیا وزینتها دنیا پیش کیتی گئی ہے دنیا دا اختیار دیتا گیا ہے دنیا دی سے زینت دا اختیار دیتا گیا. فاختار الاخرہ اس بندے نے آخرت نو چن لیا ہے. گندیاں والے ہو سیدنا ابوبکر صدیق نے گلاں سنیاں نے اکھاں دے وچوں لار کے دارے آنسو نکلے آئے نے رو کے کہندے نے سونیا میرا ماں باپ بھی تیرے تے قربان ہے میری جان بھی تیرے تے قربان ہے میرا مال بھی تیرے تے قربان ہے. سیدنا ابو سعید خدری فرماندے نے اسی دیکھیا کہ ایک قریش دا بڑا بندہ پیغمبر نے تے قیام آدمی دا تذکرہ کیتا ہے اے دارو کی تار رون لگ پیا وے اینو کی بنیا سبب کی بنیا ہے. لیکن فرماندے نے لوگوں ایک دن او بھی آیا ہے ساڈے ساریاں دیاں اکھاں کھل گئیاں نے. ایک ایسا پیغمبر دا رمز شناس ایک ایسا پیغمبر دے اشاریاں نو سمجھنے والا اسی سمجھیا ساڈے اندر سب تو بڑا عالم اے ابو بکر اے پیغمبر دے اشارے نو سمجھ گئے. اکھاں دے وچوں غیرت کی دھار آنسو آ گئے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اگر میں ساریاں دے احساناں دا بدلہ دے چھڈیا اگر نہیں دتا صدیق ایسی ذات جدے احساناں دا میں بدلہ نہیں دے سکدا جدے احساناں دا بدلہ اللہ دے گا. نال میرے پیغمبر نے فرمایا مسجد نبوی کے اندر نکلنے والے ساریاں دے دریچے ساریاں دے دروازے بند کر دیتے جان. اگر نہیں بند رہے گا تو صدیق دا دروازہ نہیں بند رہے گا صدیق دے دروازے نو کھلا رہنے دیتا جاوے. اے حالت میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ادھر سیدنا عباس سیدنا ابوبکر صدیق مسجد دے اندر آئے نے کہ کی دیکھیا نبی دے انصار پہ روندے نے نبی دے جانصار انصار صحابہ پہ روندے نے. پوچھا وجہ کی ہے سبب کی ہے تسی کیوں پہ روندے ہو کہن لگے پیغمبر دیاں صحبتاں یاد پیاں آندیاں نے نبی دیاں صحبتاں یاد پیاں آندیاں نے. میرے آقا علیہ السلام دے کولوں خبراں پہنچیاں سونیا تیرے انصار پہ روندے نے تیرے انصار صحابہ پہ روندے نے. زمانے والے ہو جب میرے پاک پیغمبر نے گلاں سنیاں تے میرے پاک پیغمبر فرماندے نے لوگوں میرے انصار دا خیال رکھیا جے اے میرے واسطے میرے پیرہن میرے سفر زندگی دا میرا توشہ میرے انصار نے. فرمایا انہاں دا خیال رکھیا جے فرمایا آستا ویلا آئے گا میرے
انصار آٹے کے اندر نمک کے برابر رہ جان گے، بڑھ جان گے، لوگ بڑھ جان گے، انصار کم ہو جان گے۔ فرمایا لوگوں انہوں نے اپنا حق ادا کر دیتا ہے، انہوں دا حق تواڈے تے باقی آ۔ فرمایا تواڈے وچوں جڑا بھی نگران بنے، جڑا بھی عہدہ سنبھالے، فرمایا انہاں دے نیکوکار دی قدر کرے آجے، انہاں دی حوصلہ افزائی کرے آجے۔ اگر انصار دے کول لغزش ہو جائے، فرمایا انہاں تو در گزر کرے آجے۔ میرے پاک پیغمبر نے گلاں کیتیاں تے گھر دے اندر چلے گئے۔ مغرب دی نماز بھی میرے پاک پیغمبر نے پڑھائی ہے۔ اس دن مغرب دی نماز دے اندر میرے آقا علیہ الصلوۃ والسلام نے سورۃ المرسلات دیاں تلاوتاں کیتیاں۔ گڈیاں اتار کے اندر رہنے والوں، ادھر گرت آنے والوں، قرآن سنت دے پروانے ہو، آ گل چلاندا چلاندا اگے لے کے جاواں۔ جمعرات دا دن آیا، جمعرات دا دن، اسی رات عشاء دا ٹائم جدوں آیا نا، تے جس وقت واریاں نماز عشاء دیاں آئیاں، میرے پاک پیغمبر تے غشی تاری ہو گئی ہے۔ اے بیماری نے شدت اختیار کی ہے، میرے پاک پیغمبر تے غشی تاری ہو گئی۔ میرے پاک پیغمبر نے ہوش آیا، پیغمبر نے غسل فرمایا، نماز وقت اٹھنا چاہیے۔ پوچھیا اذان دا ویلا ہو گیا، جی یا رسول اللہ اذان دا ٹائم ہو گیا ہے۔ فرمایا پھر نماز کیوں نہیں پڑھاندے؟ فرمایا سنیا مسلمان دا انتظار پہ کر دینے، صحابہ تڑیاں راواں پہ تک دینے۔ میرے پاک پیغمبر نے غسل فرمایا، اٹھنا چاہیا، خشی تاری ہو گئی۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے تھوڑی دیر تو بعد افاقہ ہوا، خشی دا میرا ٹائم ختم ہویا وے۔ میرے آقا علیہ السلام نے پوچھا کیا نماز دا ٹائم ہو گیا؟ فرمایا جی یا رسول اللہ صحابہ دا انتظار پہ کر دینے۔ پاک پیغمبر نے دوسری مرتبہ غسل فرمایا ہے، پھر غشی تاری ہو گئی ہے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غشی تاری ہو گئی، دندیا والے دوسری مرتبہ غشی تاری ہو گئی، پھر طبیعت بہتر ہی ہوش آیا۔ پاک پیغمبر فرمایا کہ لوگ نماز پڑھ رہی نہیں یا رسول اللہ نماز نہیں پڑھی۔ سونے وہ تے تواڈیاں راواں پہ تک دینے، وہ تے تواڈا راہ پہ تک دینے۔ تیسری مرتبہ میرے پیغمبر نے غسل فرمایا، میرے پیغمبر اٹھنا چاہتے ہیں، غشی پھر تاری ہو گئی ہے۔ میرے آقا نو جب ہوش آیا طبیعت اندر افاقہ ہوا، فرمایا لوگوں مرو ابا بکر فلیصلی بالناس، جاؤ جا کے ابو بکر نے حکم دے لوگوں نے نماز پڑھاوے۔ امی جان سیدہ عائشہ فرماندیاں نے میں سوچیا جڑا اج پیغمبر کی زندگی دے اندر جڑا آقا دے مصلی تے کھڑا ہوئے گا لوگ انہوں منحوس سمجھیں گے، منحوس۔ میں سمجھا سونیا، میں کیا سونیا ابو بکر رقیق القلب، نرم دل والا آدمی، سونیا ابو بکر فرائض انجام نہیں دے چھڑے گا۔ سیدنا ابو بکر موجود بھی نہیں، سیدنا عمر نے حکم دیتا جائے، فرمایا نا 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 مرو ابا بکر فلیصلی بالناس، ابو بکر حکم دے لوگوں نے نماز پڑھائے۔ سیدنا ابو بکر میرے آقا علیہ الصلوۃ والسلام دے مصلی تے کھڑے ہوئے نے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ہوش آیا، دیکھا ہے نبی دا جانی ظاہر مصلی تے کھڑا ہے، تو میرے پاک پیغمبر نے ایویں مسجد نبوی دے تے پردہ تان ہوتا ہے، صحابہ دیاں چیخاں نکل گیا۔ سیدنا ابو بکر صدیق دے بھی قدم لڑکھڑا گئے، پریشان ہو گیا، پریشان۔ پہلے نبی دا منبر خالی ہویا، ہن مصلی تے کھڑا ہونا پہ گیا۔ آخر میرے پیغمبر دا حکم ہے، وقت بڑا کڑا وقت ہے، لیکن ادھر میرے آقا علیہ الصلوۃ والسلام دا حکم آ گیا، ادھر پیغمبر دا آرڈر آ گیا۔ 17 نمازاں سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر دی زندگی دے اندر ادا کروائیاں، 17 نمازاں پڑھائیاں نے۔ کائنات والے ادھر اتوار دس ہفتے دا دن، ہفتے دا دن، تے میرے آقا علیہ الصلوۃ والسلام زور دا وقت ہویا، طبیعت دے اندر فاقہ ہویا، طبیعت دے اندر بہتری آئی۔ سیدنا عباس اور سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہما ان دونوں صحابیاں دے کندھیاں تے ہاتھ رکھے نے، اور علالت دی وجہ تو بیماری دی وجہ تو میرے آقا علیہ الصلوۃ والسلام دے کولوں قدم بھی نہیں اٹھایا جا، تے قدم مبارک ایویں زمین تے گھسدے جا رہے نے، اور انہاں دے نشانات بھی بن رہے۔ اس حالت اندر دیکھیا سیدنا ابو بکر صدیق نے بھی دیکھا کہ پیغمبر آ رہے نے،
مسئلے تو رزق کے پیچھے ہونا چاہیا، میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ہاتھ دے اشارے دے نال روک دیتا۔ میرے آقا چل دے صدیق دی بائیں جانب اور صدیق پیغمبر دی دائیں جانب، صدیق دی بائیں جانب میرے آقا علیہ الصلوۃ والسلام برابر جا کے بیٹھ گئے، اور میرے آقا علیہ الصلوۃ والسلام نماز ادا کر آ رہے نے صدیق پیغمبر دی اقتدا کے اندر، اور باقی سارے صحابہ صدیق دی اقتدا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نماز پڑھائیے، زور دی نماز پڑھان کے بعد میرے آقا علیہ الصلوۃ والسلام گھر کے اندر تشریف لے کر کے آ گئے۔ سیدہ امی جان سیدہ عائشہ فرماندی ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام چہرے تے چادر لیندے نے، کدی اضطراب دی کفیت تے کدی اتار دیندے، کدی چہرے تے جدوں ویکھیا دم کٹیا پھر اتار دیندے نے، تے نگاہاں آسمان دے ولے اٹھائی ہے۔ دنیا اتار کے اندر رہنے والے، ادھر گرے تو آنے والوں، قرآن و سنت کے پروانے چل دیا جدوں اتوار دا دن ہویا تو میرے آقا علیہ الصلوۃ والسلام نے دیکھیا 40 غلام، فرمایا سارے نو آزاد کیتا جائے، گھر دے اندر 7 دینار ہے، فرمایا عائشہ انہوں بھی اللہ کے رستے دے اندر خرچ کر دیو، میں محمد اے نہیں چاہتا کہ میں اپنے رب دے نال ملاقات کراں اور میرے گھر دے اندر دنیا ہو۔ اور میرے آقا علیہ الصلوۃ والسلام اتوار دی شام ہونے لگی ہے، زندگی دی آخری شام ہے، امی جان سیدہ عائشہ بیان کر دیا گھر دے اندر چراغ وچ جلان واسطے تیل بھی نہیں، تیل بھی پڑوسن دے کولوں منگیا۔ دنیا اتار دے اندر رہنے والے ہوں، ان تک رت آنے والے قرآن و سنت جو پروانے ہو، آخری میرے آقا علیہ الصلوۃ والسلام دی زندگی دی راہ کے امی جان بیان پیاں کر دیا میرے گھر کے اندر جلان واسطے تیل بھی نہیں ہے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام دی زیرہ 30 سا جو دے عوض دے اندر کوئی خودی دے کولے گروی رکھی ہے تے کچھ آلات جنگ میرے آقا علیہ الصلوۃ والسلام دے کولے نہیں، اے بھی مسلماناں کے اندر تقسیم کر دیتے گئے ہیں تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے تقسیم کر دیتے نہیں۔ دنیا اتار کے اندر رہنے والوں، ان تک رت آنے والوں، قرآن و سنت جو پروانے ہو، نبی دے جانی شار فرماندے نے ایک ویلا چلدا رہا سوار دی صبح ہوئی ہے تے فجر دی نماز میرے نبی دے جانی شار صدیق دی اقتدا دے اندر سیدنا صدیق امام نے تے نبی دے جانی شار نماز ادا کر دینے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ایویں پردہ سیر تے کیتا تے پردہ سیر تے کر کے ویکھیا کیا پیارا منظر نبی دے جانی شار حالت نماز دے اندر نے تے سیدنا انس بیان کر دے سونےو میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اپنی زندگی دا آخری دیدار کروایا ہے، نبی دے جانی شاراں دے تے نگاہاں پئیاں تے چہرے تے مسکراہٹ آ گئی ہے۔ میرے پیغمبر دا چہرہ انج بخاری دے اندر روایت سیدنا انس فرماندے نے میرے پیغمبر دا چہرہ انج جنہیں قرآن دے ورق نے، جنہیں قرآن دے ورق نے تے نبی دے جانی شار اے ویکھیا پیغمبر آ رہے سیدنا صدیق پیچھے ہٹنا چاہیا میرے آقا نے ہاتھ دے اشارے دے نال منع فرمایا تے انہیں میرے پاک پیغمبر نے کہ پردہ سرکا دیتا ہے، میرے پاک پیغمبر نے پردہ سد دیتا ہے۔ اے صبح دا ٹائم ہے تے نال ہی اپنی پیاری بیٹی فاطمہ سیدہ فاطمہ نو پیغام بھیجیا تے سیدہ فاطمہ چل گیا اپنے بابا دے کولے آ گئیاں نے، میرے آقا علیہ الصلوۃ والسلام دے کولے آ گئیاں۔ دنیا اتار دے اندر رہنے والوں میزان نے جیا سیدہ فاطمہ تو زہرا رضی اللہ تعالی عنہا جب اپنے بابا دے کولے آئیاں، باقی بیٹیاں تے بیٹے اس تو پہلے وفات پا گئے، سیدہ فاطمہ تو زہرا رضی اللہ تعالی عنہا اکیلیاں رہ گئیاں نے، میرے آقا دے نال بڑا پیار کردیاں نے، پیغمبر سیدہ فاطمہ دے نال بڑا پیار کردے نے۔ جب سیدہ فاطمہ نے دیکھی تے اکھاں دے وچوں آنسو آ گئے، کہندیاں نے وقت روبے ابا ہائے میرے ابو جان دی تکلیف موت دیاں ستیاں ویکھ کے فرماندیاں نے وقت روبے ابا ہائے میرے ابا جان دی تکلیف تے میرے پاک پیغمبر نے گلاں سنیاں فرمایا بیٹی آؤ لیس علی ابی کا کرب بعد اليوم، فرمایا بیٹی آؤ اج تو بعد تیرے باپ تے کوئی تکلیفاں نہیں آن گیا، کوئی ازمائشاں نہیں جان گیا، کوئی ازمائشاں نہیں جان گیا۔ تو سیدہ فاطمہ نے فرمایا میرے قریب ہو میں تیرے
کن دے وچ سرگوشی کرنا چاہنا وا میں تینوں کوئی گل دسنا چاہنا وا سیدہ فاطمہ فرماندیاں نے میں اپنے بابا دے قریب کن کیتا تے میرے بابا فرمان لگیا فاطمہ میری موت دا ٹائم قریب آ رہا ہے میں کائنات تو رخصت ہون والا جان والا ہے اے گلاں سنیاں نے زمانے والے ہو سیدہ فاطمہ دیاں اکھاں دے وچوں آنسو آ گئے زارتار روڑ لگ پیندیاں نے میرے پاک پیغمبر نے فرمایا دیکھیا میرے دل دا چین پہ روندی ہے میرے دل دا ٹکڑا پہ روندی ہے میری پیاری بیٹی پہ روندی ہے رب کعبہ دی قسم ہے اللہ پاک نے اے جذبہ والدین دے اندر رکھے آخری بیلا بھی ہوئے والدین اولاد نو مشکل دے اندر ویکھنا نہیں چاہندے ادمائش دے اندر ویکھنا نہیں چاہندے دوسری مرتبہ فرمایا بیٹیا کن قریب کر دو چیزاں احادیث دے اندر ثابت ایک بیلی خوشخبری ہے دتی ہے کہ بیٹیا اللہ پاک نے تینوں جنتی عورتاں دی سردار بنا چھڑیا اور دوسرا فرمایا میرے گھر والے وچوں سب تو پہلے جدیاں میرے نال ملاقات ہون گیا او فاطمہ او تو ہوئے گی جدے نال میریاں سب تو پہلے ملاقات ہون گیا یہ گلاں سنیاں تے ہس پیاں نے امی جان سیدہ عائشہ پوچھ رہی ہے اے فاطمہ کی ماجرا کی گل ہے سیدہ فاطمہ فرما دیا ہے میں اپنے بابا دا راز واضح نہیں کرنا چاہتی نہیں دسنا چاہتے کہ جس وقت میرے آقا علیہ الصلوۃ والسلام کائنات کر سے دے گئے امی جان نے پھر پوچھیا تو سیدہ فرماندیاں نے ہن میں دسنیا پہلی بار میرے بابا نے مینوں دسیا کہ فاطمہ میری زندگی دا آخری ٹائم آ گیا میری زندگی دا آخری ویلا آ گیا کہ دوسری مرتبہ فرمایا اے فاطمہ میرے گھر والے وچوں سب تو پہلے جتیاں تیریاں میریاں ملاقاتاں ہونیاں سب تو پہلے تیرے نال ملاقات ہو گیا امی جان بیان پیاں کر دیا میرے آقا علیہ الصلوۃ والسلام دی زندگی دا آخری لمحہ کہ گھر دے اندر میرے بھائی عبد الرحمن بن ابی بکر آئے نے ہاتھ دے اندر مسواک کہ میرے پاک پیغمبر دیاں نگاہاں مسواک تے اٹک گئیاں نے نظراں مسواک تے گئیاں تو میں سمجھ گئی میں پوچھیا آقا مسواک کرنا چاہندے میرے پیغمبر نے اسباق کے اندر سر ہلایا خواہ عائشہ میں مسواک پکڑی کہ مسواک پاک پیغمبر نے دے چھڑیے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے اتنا بیماری دا غلبہ مسواک چھپائی نہیں دے میں سمجھ گئی کہ مسواک نو پکڑیا میں کہ سونیا اگر تسی اجازت دیو میں مسواک چھپا کے دے دنیا میرے آقا علیہ السلام نے اسباق کے اندر سر ہلایا میرے پیغمبر نے سر ہلایا کہ امی جان نے مسواک نرم کر کے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے دے چھڑیا پیغمبر نالے مسواک پہ کر رہے ہیں نالے قریب کہ اللہ پانی دے اندر ہمیں ہاتھ ڈبوندے نے تے چہرے تے پھیر دے نے تے نگاہاں آسمان دے ولے میرے پاک پیغمبر دیا اے انگلی اٹھاندے نے شہادت والی انگلی اٹھاندے نے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام تے زبان دے وچوں کی اعلان فرماندے نے لا الہ الا اللہ اللہ تیرے تو علاوہ معبود برحق کوئی نہیں تیرے تو علاوہ عبادت لائق کوئی نہیں انا للموت سکرات رایا بے شک موت دے واسطے بڑیاں سختیاں نے سکرات الموت موت دے واسطے بڑیاں سختیاں امی جان فرماندی ہے میرے پیغمبر مسواک فرما چکے نے آخر اللہ دے نال ملاقات کرنیاں نے مسواک فرمانا ہے کہ اے میں شہادت والی انگلی اشارہ میرے پاک پیغمبر دا سمانا دے ولے کہ پیغمبر دیا نگاہاں جم گئیاں کہ ہون دے ہل دے پین ہے کہ میں کی دیکھیا میں کن قریب میرے آقا علیہ الصلوۃ والسلام دا سر میرے سینہ دے نال میری گود دے اندر کہ میں کی دیکھیا ہون دے ہل والے تے میرے پیغمبر کی فرماندے نے ما الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین میرے آقا علیہ الصلوۃ والسلام اے آیات پڑھ کے نالے کی کہندے نے اللہم اغفر لی وارحمنی والحقنی بالرفیق الاعلی اے دعا پڑھدے نے دعا کرنے لے نالے کہندے نے اللہ مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء نال کہندے نے اللہم الرفیق الاعلی اللہ رفاقت اعلی دے دے اللہ اللہ
مجلس اللہ ساتھ نشیب فرما دے. سجدہ فرما دیا اے میرے پیغمبر دی آخری الفاظ نے جو میری چیخاں نکل گئی. میرے آقا علیہ الصلوۃ والسلام دی روح برباد کر گئی. آقا کے نام تو رشد ہو گئے. ادھر مدینہ کے اندر کہ حرام مچ گیا. میرے آقا علیہ الصلوۃ والسلام جب مدینہ کے اندر آئے اس تو علاوہ روشن دن کھلے, اس تو بڑا روشن دن کھلے کہ جب میرے آقا علیہ السلام دی روح پرواز کی تو بڑا زندگی کے اندر تاریخ دے کوئی نہیں. گلیاں والے ہو گلیاں والے ہو سیدہ فاطمہ غم کے اندر نڈال ہو گئی. سیدہ عائشہ دیا اکھاں اشک بار ہو گئی. ازواج مطہرات دے غماں دے پہاڑ ٹوٹ گئے. اہل بیت دے مصیبت دے پہاڑ ٹوٹ گئے. صحابہ رو رہے مدینے دیا گلیاں کے اندر کہرام مچ گیا, کہرام مچ گیا. نبی دے صحابہ کہندے نے اے اللہ اگر تیرا پیغمبر نظر نہیں آئے گا سڈیاں اکھاں دا نور لے لے. عرشاں والے آؤ سڈیاں اکھاں دا نور لے لے. اگر پیغمبر نظر نہیں آن گے مدینے کے اندر کہرام مچ گیا, کہرام مچ گیا. تو سیدنا عمر فاروق جکرا گلا پوچھیا کہ لوگوں خبردار خبردار جن نے آکیا محمد کائنات تو ٹر گئے میں ذمہ داری دے نال گل پیا کر رہا ہوں. سیدنا عمر فاروق اے اعلان کر دینے, اعلان کر دے جن نے آکیا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کائنات رخصت ہو گئے میں اپنی اس تلوار دے نال دا سر قلم کر دیا گا. انہی دیر نہیں جان گے جنی دیر منافقاں نو فنا نہیں کر دیں گے, ختم نہیں کر دیں گے. لیکن سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ہمیں خیمہ کے اندر آئے. میرے آقا علیہ الصلوۃ والسلام دے سر تو میرے آقا علیہ السلام دے چہرے رب تو چادر اٹھانی تے بوسا دیتا ہے تے کان دے وچ آنسو آ گئے. رو کے میرے خدا کا بھی میں سنیا میرے ماپے تیرے تو قربان, میرے تے جانا قربان کر دیا, مال قربان کر دیا. تو نال زبان دے وچ کہواندے نے اللہ تعالیٰ تواڈے تے کبھی بھی دو موتاں جمع نہیں کرے گا. سنیا دو موتاں جمع نہیں کرے گا. ادھر صحابہ نو یقین نہیں ہے کہ سیدنا ابو بکر جڑے اس وقت سب تو پہلے رہے جب کوئی نہیں رہا اس وقت بھی رہے لیکن اپنے آپ کو سنبھالیا کہ امت نو بھی سہارا دیتا کہ مسجد نبوی کے اندر گل اختصار دے نال چلاواں. سیدنا ابو بکر صدیق نے خطبہ دیتا, اعلان کیتا لوگو اما بعد الفاظ پڑھ کے فرماندے نے لوگو من کان منکم یعبد محمدا فان محمدا قد مات. لوگو جڑا تھوڑے وچوں محمد صلی اللہ علیہ وسلم دی عبادت کردا سی او جان لے سن لے فإن محمدا قد مات. بے شک محمد صلی اللہ علیہ وسلم فوت ہو گئے. ومن کان منکم یعبد اللہ فإن اللہ حی لا يموت. جڑا تھوڑے وچوں اللہ دی عبادت کردا ہے, اللہ دی عبادت اللہ زندہ ہے تے ہمیشہ زندہ رہن گے. انہاں تے موت کدی نہیں آ سکتی. اللہ زندہ ہے, اللہ تعالی زندہ ہے. تو نال سیدنا ابو بکر صدیق نے قرآن کی اس آیت دیا تلاوت کی دیا وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افإن مات او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاکرین. سیدنا عمر فرماندے نے جب اے آیت پڑھی ہے سیدنا ابو بکر نے آیت پڑھی انج لگدا ہے اے آیت ہو نہیں نازل ہوئی اس تو پہلے یاد بھی کوئی نہیں. فرماندے نے میرے پیران کی حرکت ختم ہو گئی ہے. انج لگدا ہے میرے جسم نے میرے پیران نے میرا جسم نو برباد نہیں کیتا. میں زمین تے آن ڈگیا تے میری اکھاں دے کے میرا چھا گیا. میں یقین ہو گیا کہ باقی دل محمد رسول اللہ کے نام تو رخصت ہو گئے. ادھر مدینے دیا گلیاں کے اندر کہرام مچ گیا, ادھر قیامت برپا ہو گئی. نبی کے جامی سار ہو رہے ہیں, سیدنا بلال رو رہے ہیں, نبی کی بیٹی رو رہی ہے, ازواج مطہرات رو رہے ہیں, نبی کے صحابہ روندے پہلے روندے. اس ڈول بالکل امت نو سیدنا ابو بکر صدیق سہارا دیتا. بار
اجالا سی بارہ ربی دی صبح نور اجالا سی میرے محمد کہندے اللہم برفیق الاعلی سی گھر بھی صدیقہ داتے جھول بھی صدیقہ دی گھر بھی صدیقہ داتے جھول بھی صدیقہ دی پر اللہ دا حکم کر دیے کرنا والا سی میرے محمد پڑھ دے اللہم بالرفیق الاعلی سی ادھر سجدہ عائشہ بھی دعا پیا کر دیا اللہ میرے محمد نے شفا دے دے بیماری تو میرے آقا نے سجدہ عائشہ کے ہاتھ گلے کر دیتے ہاتھوں میں ہاتھ آ گئے نور خدا دے بس کر عائشہ ویلے آ گئے قضا دے ہاتھوں میں ہاتھ آ گئے نور خدا دے بس کر عائشہ ویلے آ گئے دعا دے اللہ دا حکم پورا اے ہومن کی والا سی میرے محمد کہندے اللہم برفیق الاعلی سے دنیا والے ہو دنیا والے ہو ادھر تو آنے والے قرآن و سنت پروانے ہو ادھر صحابہ پریشان غمگین میرے آقا نو غسل دین دی باریاں آیا ہو تے آواز آئی ہے کہ میں غسل کیتا جائے پریشان ہے ادھر کیا کی آواز آئی ہے کہ جیسے کپڑے آگے اندر پیغمبر فوت ہو گئے اسے کپڑے آگے اندر غسل کیتا جائے گا نبی علیہ السلام کے چاچا سیدنا عباس اور سیدنا عباس کے دو بیٹے سیدنا علی المرتضیٰ اور سیدنا اسامہ بن زید نے ایک دو اور علماء نے انہاں پاک پیغمبر نے غسل کیتا تو سیدنا ابو طلحہ نے میرے آقا علیہ الصلوۃ والسلام واسطے لحد والی قبر تیار کی ہے میرے پوچھا کیا کتنے دفن کرنا سیدنا ابو بکر صدیق فرماندے میں پیغمبر دے کول سنیا نبی جس جگہ تے فوت ہوئے اس جگہ کے اندر دفن کیتا جاندا ہے نبیاں والے میرے نبی دا نماز جنازہ ہویا لیکن امامت نہیں ہوئی 10 لوگ آندے نے میرے آقا واسطے او گواہاں نہیں دیاں جڑیاں مسجد دے واسطے گواہ ہے کیونکہ میرے پیغمبر تے معصوم عن الخطا نے 10 لوگ آندے درود پڑھ کے تے باہر نکل کے جاندے سب تو پہلے میرے آقا دے گھر والے جنازہ پڑھیا پھر اس تو بعد نبی دے مہاجرین نے پڑھیا پھر انصار نے پڑھیا پھر عورتاں پڑھیا پھر بچیاں پڑھیا پھر نبی دی بیٹی سیدہ فاطمہ پوچھ رہی ہے کہ دفنایا گیا میرے پیغمبر کو دفنایا گیا روٹیاں 6 ماہ ٹکڑا زندہ رہیا نے 6 ماہ کا بھی چڑائی کے اندر زندہ رہیا یاد کر دیا رہیا تو فرما دیا نے اے مسبلال وے نبی دے جانی سارو کسی دن نبی دے نال اینا پیار کر دے سی اینا پیار کر دے سی پیغمبر دے حکماں دے اپنی جاناں وار چھڑیا کر دے سی او پیغمبر دے حکماں تے جاناں وارن والے ہو دسو تے سینا اس پیغمبر تے پھر کنے مٹی پائی ہے حقاں دے وچوں میری جماعت ایک شعر تربیہ کی آندا ہے انس بلال نبی دے یارو انس بلال نبی دے یارو جس نبی دے چڑھ آئے سونے مکھڑے کیوں کر اندر خاک چھپائے انس بلال نبی دے یارو جس نبی دے چڑھ آئے سونے مکھڑے کیوں کر اندر خاک چھپائے تسی تے ہے سو پیار نبی تو تسی تے ہے سو پیار نبی کو لو جانا
لاش نہ قائم رہ گئے وس نہ کچھ ساڈے رہ گیا جو ورت گیا تقدیر وس نہ کچھ ساڈے رہ گیا جو ورت گیا تقدیر ہوش ہواش گم ہو گیا ہوش ہواش سب گم ہو گیا کہ بھول گیا تقدیر دنیا اتار کے اندر رہنے والوں اردا کرو تو آنے والوں قرآن و سنت کے پہلوانیوں ایک ویلا ربیع الاول دا او آیا اے موسم بہار دا موسم بن کے آیا پھر چل جا زندگی کے اندر 12 ربیع الاول دا مہینہ آیا لیکن اس وقت مہینہ بہار دا نہیں بلکہ خزاں دا موسم بن کے آیا مدینہ کے اندر کہرام مچ گیا کعبہ کے رب دی قسم پیغمبر کی سواری بھی رو رہی ہے کیوں اس تو بعد مینوں میرا سوار نظر نہیں آندا کنے نبی دے جانسار مدینہ چھڈ کے چلے گا کیوں ہن مدینے دے اندر او چہرہ نظر نہیں آوے گا جڑے چہرے نوں تک کے چین سکون تے قرار ملیا کردا سی اے دے بعد میرے آقا علیہ الصلوۃ والسلام دے جانساراں نے تینوں پیغام دتا ہے مینوں پیغام دتا ہے کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام دے نال صحیح معنی دے اندر محبت کرنے والا او جڑا پیغمبر دے دتے ہوئے عقیدے نوں منن والا پیغمبر دی دتی ہوئی احادیث دے تے عمل کرنے والا یاد رکھو روز قیامت حضرت کیسل یا رب قوم جو میری چھڈیا اے نا قرآن تہاڈا خاص کتاب جو میری نہ اس اوپر ایمان لے آندا نہ اس تے عمل کمایا کد دے باہر امت وچوں بندے او خدایا یاد رکھلا کل قیامت والے دن محبت دا معیار اگر تو کہنا نعرے لگانا زبان چوں لیکن جدو واری آئے عمل دی واری آئے پیغمبر دی سیرت تیرے تے نظر نہ آوے اور بنتے ہو وفادار تو وفا کر کے دکھاؤ کہنے کی وفا اور ہے کرنے کی وفا اور گواہ ہے جو میں گناہگار نے سنایا تسی سنیا اللہ مینوں سنا کہ آپ سارے نزد تے عمل کرن دی توفیق عطا فرمائے